الذي هدانا لهذا وما كنا لنهتدي لولا أن هدانا الله اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم وما أرسلناك إلا رحمة للعالمين سونے شانہ کمال نے تیریاں زلفاں دے قیدی حسن جمال نے تیریاں زلفاں دے سونے شان کمال نے تیریاں زلفاں دے قیدی حسن جمال نے تیریاں زلفاں دے کیا باتاں نے آقا تیرے حسن دیاں کیا باتاں نے آقا تیرے حسین دیاں کھیڈ جڑے نال نے تیریاں زلفاں دے سونے شان کمال نے تیریاں زلفاں دے قیدی حسن جمال نے تیریاں زلفاں دے جد بھی میں قرآن دے ورکے کھول دہاں جد بھی میں قرآن دے ورکے کھول دہاں کھل جاندے احوال نے تیریاں زلفاں دے سونے شان کمال نے تیریاں زلفاں دے قیدی حسن جمال نے تیریاں زلفاں دے ہمہ قسم دی حمد و ثنا تعریفات تسبیحات تمجیدات اللہ رب ذوالجلال واسطے انگت بے شمار لا تعداد بے حد و سلام درود و سلام آقا دو جہان رحمت کائنات فخر موجودات
امام المرسلین، امام المجاہدین، امام الاولین، امام الآخرین، شفیع المذنبین، امام کل ہادی سبل خاتم الرسل، آمینہ دلال جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم۔ الحمدللہ میرے قائد محترم فضیلت الشیخ حضرت مولانا عبدالرزاق طاہر صاحب تشریف لے آئے نے، میں انشاءاللہ انہاں دے تے تواڈے اس درمیان زیادہ حل نہیں ہوا گا، انشاءاللہ تاج دی گفتگو توجہ کریا جائے حضرات توجہ۔ اللہ پاک میرے شیخ محترم فضیلت الشیخ حضرت مولانا قاری عبدالرزاق طاہر صاحب دی زندگی دے اندر برکتاں عطا فرمائے۔ حضرات توجہ کر دے جانا، غور کر دے جانا، میں اپنی گفتگو دا آغاز کر دے جاواں میرے تیرے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم دے سینہ پاک تے اللہ نے قرآن نازل فرمایا وَمَا أَرْسَلْنَاكَ إِلَّا رَحْمَةً لِّلْعَالَمِينَ۔ میں قربان داما اپنے پیغمبر دی شان تے عرشاں والے رب دا قرآن اعلان فرما رہا ہے، فرمایا سونے نبی جی، اے میرے پیارے نبی جی، اے میرے لادلے نبی جی، اللہ جی کی حکم نا فرمایا میں تینوں پوری کائنات لوگاں واسطے تمام جہان واسطے رحمت للعالمین بنا کے بھیجے۔ پتہ کی چلے میرے پیغمبر دنیا تے آئے نے رحمت للعالمین بن کے آئے نے۔ آؤ میں قرآن پاک دا دوسرا مقام پڑھ کے تانوں سناواں اپنے پیغمبر دی شان۔ اللہ دا قرآن اعلان فرما رہے ہیں، فرمایا اِنَّا أَرْسَلْنَاكَ شَاهِدًا وَمُبَشِّرًا وَنَذِيرًا۔ فرمایا پاک پیغمبر میں تینوں خوشخبریاں سنان والا، اللہ تے عذاب تو ڈران والا، تے فرمایا سونیا میں تینوں روشن چراغ بنا کے بھیجے ہے۔ حضرات اللہ پاک اپنے پیغمبر دے نال بڑی محبت کر دینے، بڑا پیار کر دینے۔ آؤ نا پھر میں تہاڈا ایمان تازہ کر دے جاواں کہ ربا تیرا نبی نال پیار ویکھیا، سب نالوں سونا تیرا یار ویکھیا۔ تڑپ جب دیوانے ہو جملے بڑے سونے نے، جڑا میرے نبی پاک دے نال محبت کرنے والا ہے اچھی سبحان اللہ پڑھے گا، جملہ بڑا کمال ہے۔ ربا تیرا نبی نال پیار ویکھیا، سب نالوں سونا تیرا یار ویکھیا۔ ذکر کی کرا اندے حسن جمال دا، ذکر کی کرا اندے حسن جمال دا، جگ تے نشانی کوئی آمینہ دلال دا، جگ سارا اندہ تابیدار ویکھیا، ربا تیرا نبی نال پیار ویکھیا۔ حضرات اگلا جملہ بڑا کمال ہے، توجہ کر دے جانا، 100% کرنٹ لگن والا بڑا سنا جملہ ہے کہ امی عائشہ دا حجرات جنت دا ٹکڑا، امی عائشہ دا حجرات جنت دا ٹکڑا، اس ٹکڑے وچ وضوا والا مکھڑا، یارا نال ستا وتھے یار ویکھیا،
ربا تیرا نبی نال پیار ویکھیا آئیے حضرات توجہ کر دے جانا اللہ پاک نے اپنے نبی نو بڑی شان عطا فرمائی ہے بڑا مقام عطا فرمایا ہے آئیے حضرات توجہ کر دے جانا جدو میرے پاک پیغمبر دے چہرے دا ذکر آیا چہرے دی گل آئی نا تے اللہ دا قرآن بولیا فرمایا بسم اللہ الرحمن الرحیم فرمایا والضحیٰ اے میرے پیغمبر دا چہرہ اے میرے پیغمبر دا صورت میرے پیغمبر دی صورت پھر میں قربان داما میرے پیغمبر دیاں جدو زلفان دی باری ہے پھر قرآن بولیا قرآن کی اندر توجہ کر دے جانا فرمایا واللیلی اذا سجا سبحان اللہ پھر میرے جدو پیغمبر دے سینے دی باری آئی پھر رب دا قرآن بولیا توجہ میری طرف آج میں تو انہوں قرآن دیا تا پڑھ کے دسانگا میرے پیغمبر دی شان کیا ہے میرے پیغمبر دا مقام کیا ہے آئیے حضرات توجہ فرمایا میرے پیغمبر دے جدو سینے دی باری آئی قرآن بولیا فرمایا علم نشرح لک صدرک فرمایا وَوَضَعْنَا عَنْكَ وِزْرَكَ الَّذِي أَنْقَضَ ظَهْرَكَ فرمایا سونیا میں تیرا سینہ کھول دیتا ہے میں تیرا ذکر بلند کر دیتا ہے اللہ کنا ذکر بلند کیتا ہے فرمایا وَرَفَعْنَا لَكَ ذِكْرَكَ فرمایا میرے پیغمبر جدو اذان دیتی جائے گی نا پہلے اللہ میرا نام آئے گا اللہ فرما رہے نے پھر محمد تیرا نام آئے گا جدو تکبیر کہی جائے گی نا پہلے اللہ دا نام آئے گا بعد وچ محمد دا نام آئے گا جدو کلمہ پڑھیا جائے گا نا پہلے میرے اللہ دا نام آئے گا بعد وچ میرے محمد دا نام آئے گا اللہ کیا شان ہے میرے نبی پاک دا کیا مقام ہے پھر میرے نبی پاک دا پھر کیوں نہ میں اپنے پیارے محترم بھائی دی فرمائش نو پورے کر دیا ایک نبی پاک دی شان تے دو تین جملے سنا دے حضرات توجہ کر دے جانا اللہ دی قسم جملے بڑے کمال نے کہ مائی آمینہ دا جلالے ساری دنیا تو بے مثالے اللہ پاک توڑی زندگی دے اندر برکتاں عطا فرمائے جن سبحان اللہ کہیے نا میں دعا کرنا اللہ ان اس سال مکہ بھی لے جا مدینے بھی لے جا مائی آمینہ دا جلالے ساری دنیا تو بے مثالے اگلا جملہ بڑا کمالے اگلا جملہ بڑا کمالے اور سب دائیاں جو مکے آئیاں سمجھ یتیم سونے نو چھڑ آئیاں اور سب دائیاں جو مکے آئیاں سمجھ یتیم سونے نو چھڑ آئیاں حلیمہ چایا لایا سینے نالے آکھے ساری دنیا تو بے مثالے اور گل مقدران دی کی سناوا آکھے غلیمہ میں واری جاوا سب تو سونا میرا بالے ساری دنیا تو بے مثالے اگلا جملہ کمال ہے توجہ کر دے جانا رب سونے نو فلکاتے بلا کے رب سونے نو فلکاتے بلا کے کرایا معراج با کمالے میرا مدنی ساری دنیا تو بے مثالے
حضرات میرے پیغمبر دی بڑی شان، میرے پیغمبر دا بڑا مقام، سارا دن بیان کردا رہا، ساری رات بیان کردا رہا، میری زندگی مقصد دی ہے لیکن میرے پیغمبر دی شان نہیں۔ میں اپنے محترم بھائی محمد نعیم دی فرمائش پوری کر کے اجازت چاہنا، انہوں نے مینوں آکھیا سی قاری صاحب کی نظم سنا دیا کرتے، اجازت چاہنا حضرات نظم بڑی پیاری توجہ کر دے جانا کہ وچ جنتاں دے عجب نظارے ہون گے، اتھے رحمتاں دے چل دے فوارے ہون گے۔ جنہیں جنہیں جنت دے اندر جانا آخری جملے نے حافظ نجم موندی طالب علم دے آخری جملے توجہ کر دے جانا، جڑا جڑا جنت دے نال پیار کردا ہے اچھی سبحان اللہ پڑھ دے کہ وچ جنتاں دے عجب نظارے ہون گے، اتھے رحمتاں دے چل دے فوارے ہون گے۔ پنی گوئی مچھی دی مہمانی ہوے گی، ہمیشہ رہن والی بھی جوانی ہوئے گی۔ زیکے مچھی دے لذیذ تے قرارے ہون گے، اتھے رحمتاں دے چل دے فوارے ہون گے۔ کھاندے ون تے سمن اتھے پالو ہون گے، سونے چاندی دیاں اٹھاں دے محل ہون گے۔ آخری جملہ پھر میرا سلام ہے، اللہ دی قسم ہے جملہ بڑا کمال ہے، اے جملہ بڑا سونا ہے۔ میں دعا کرنا اللہ سونے جڑا جملہ سن کے سبحان اللہ کہے انہوں کل قیامت والے دن سانو سارے انہوں جنت دے دویں۔ سن حضرات توجہ کر دے جانا، او کڈا سونا ویلا، او کڈا سونا ویلا دلاں دی بہار ہوے گا، جیتو جنت وچ اللہ دا دیدار ہوے گا۔ وآخر دعوانا ان الحمدللہ۔